بیا ناری دا آزادی لخراسان دی دمیگ دی سپین لخکری را پسیگی پا اٹک بند باس پین بیرغ را پانشی بچاہی دی دا تحریک لاسو تلوی بچاہی دی دا تحریک لاسو تلویگی بیا ناری دا آزادی لخراسان دی دمیگ دی سپین لخکری را پسیگی پا اٹک بند باس پین بیرغ را پانشی بچاہی دی دا تحریک لاسو تلوی بچاہی دی دا تحریک لاسو تلویگی ایمان راوڑا غرزیگی دا غرور لحظ کباما دا غخپلی فیتاوی بدر تا ارشی ای دا وقت ملک قاضی مفتی امام زان کڑا خلاص دا غلام ایلا زنزیرونو دا غنم دی چی پا غاڑا رزنگی بیا ناری دا آزادی لخراسان دی دمیگ دی سپین لخکری را پسیگی پا اٹک بند باس پین بیرغ را پانشی بچاہی دی دا تحریک لاسو تلوی بچاہی دی دا تحریک لاسو تلویگی پا کولاو شی بیل دا برطانی لا ایجنٹانو بیا بتاسو لکا مچلا سنام روڑی فکر وکڑی دا کالدارو عاشقانو دا زمون پوینو رنگ رنگ خوارکونا یو ورز بهم لتاسو پاتی کیگی بیا ناری دا آزادی لخراسان دی دمیگ دی سپین لخکری را پسیگی پا اٹک بند باس پین بیرغ را پانشی بچاہی دی دا تحریک لاسو تلوی بچاہی دی دا تحریک لاسو تلویگی پو وطن کے حاکم بطر اٹکا اماراتا داد ظلم زولانی بدشی ماتشی را خربد قرآن سپین حاکمیاتا ستن کی تن کی ظلمی دیرا وطلی پتنگان دیسرو اورنو تا گڑیگی بیا ناری دا آزادی لخراسان دی دمیگ دی سپین لخکری را پسیگی پا اٹک بند باس پین بیرغ را پانشی بچاہی دی دا تحریک لاسو تلوی بچاہی دی دا تحریک لاسو تلویگی ستا دا ظلم مرکڑی راتنگی دی نشدی دی بیا دا فتحی ناسمونا پہر لور دی صدمینی چخاڈرکی حماسی دی دا طالب دارا کڑکڑنگ دا ٹوپک اخلکی سراجی دا ازادی نغمی غگیگی دا طالب دارا کڑکڑنگ دا ٹوپک اخلکی سراجی دا ازادی نغمی غگیگی بیا ناری دا ازادی لخراسان دی دمیگ دی سپین لخکری
شي بچاهي د تحریک لاس تلوي